خیر ہووے سب دی، سب دا بھلا تے سب دی خیر۔ اللہ دا ناں ای، آٹا دے، آٹا نہیں ہیگا تے پیسہ دے۔ او be be, O B be, O B be, کوئی ہے گھر چ؟ ہر کوئی آکھے بیلی بیلی، تے میں وی آکھاں بیلی۔ بݨدے ویلے کوئی نہیں بݨدا، تے رہی اے جان اکیلی۔ ہائے۔ بھاگ لگے رہن۔ ہائے، تیرے دکھ نہ ویکھاں کدی میں۔ ہائے۔ او بی بی، کوئی خیر پا دیو، بڑی دوروں آئے آں رکشہ کرا کے۔ اللہ دا ناں ای، آٹا دے، آٹا نہیں ہیگا تے پیسہ دے۔ او be be, O B be, O B be, او خیرات پا دے۔ بڑی دوروں آئے آں رکشہ کرا کے۔ میری گل سنو، تسی چنگے بھلے ہٹے کٹے تے منگن ٹر پیندے جے۔ جے دیہاڑی مزدوری وی کرو تے بہتا نہیں تے 1000 روپیہ ڈیلی دا کما سکدے جے۔ چلو ایندا تے من لیا قد نکا اے، تے تسی تے ماشاءاللہ اچے لمے ہیگے جے۔ او بی بی، او ایہہ ساڈا خاندانی کم اے۔ ایہہ میرے دادے نے کیتا، اگوں میرے پیو نے کیتا، اگوں میں کرن ڈیا، اگوں میرا بچہ وی ایہی کم کرن ڈیا۔ خیرات پانی تے پا، سانوں بہتیاں گلاں نہ سنا۔ اچھا اچھا، پانی آں خیرات، تے نالے میرے واسطے دعا وی کرنا۔ دینے آں دعا، پھر دیندے تاں اللہ تینوں سوہنا پتر دیوے تے حیاتیاں لوے، لمیاں زندگیاں لوے، بی بی۔ بابا جی، کوئی کرن والی گل کرو، میری تاں ہلے شادی نہیں ہوئی تے جیہڑا پتر سرہانے وچوں ہونا وا۔ اے کڑیے، ایڈے جھوٹ نہ بول۔ آہ تیری وجہ توں پچھے سیلاب آئے نیں۔ او سیلاب میری وجہ توں نہیں آئے آ، او ویسے ہی آئے آ۔ چلو ٹھیک اے، اللہ کرسی تیری شادی ہو جاسی، سوہنا بندہ تینوں لبھ جاسی۔ خیرات پا بابے دے کولے وچ۔ اسی دعا کراں گے تیرے آسے۔ اک تاں فقیر نا خیرات لین واسطے بہت مکھن لوکاں نوں لاؤندے آ۔ شادی وی تیری ہو جائے گی۔ بابا جی۔ ہاں جی۔ اک گل تاں مینوں دسو تسی۔ پچھو۔ آہ دیکھو، 2500، 3000 روپیہ تسی لئی پھردے، 500-500 دا نوٹ، تے تسی کہندے پئے ساڈے کول پیسے نہیں آ تے بڑے غریب آ تے خیرات منگدے پھردے او۔ کڑیے، کسے دے پیسے ول نظر نہیں رکھی دی۔ توں اپنے پیسے رکھ وچ۔ چلو فیر 80 روپے مینوں بقایا دیو، 20 کٹ لو۔ کھلے نہیں ہیگے بابے کول۔ 80 روپے بقایا دئیے؟ ہاں جی۔ اسی دکان کھولی تینوں بقایا دئیے؟ چلو ٹھیک اے، سارے لے جاؤ، جاؤ۔ سارے ساڈے ہو گئے۔ جاؤ۔ خیر ہووے تیری۔ تے دعا کریا جے میرے واسطے سپیشل کہ میری نا کسے سوہنے جیہے منڈے نال شادی ہو جاوے۔ ہائے، اللہ کرے تیری کسے نال اکھ لڑ جاوے نی۔ اللہ کرے۔ آیا، انج تینوں کوئی ستاوے۔ اللہ کرے تیری کسے نال بھین نس جاوے۔ اوئے اکھیاں والیو بھائیو، گورا پنڈا اداس پیار منگے، ہاڑا اوئے پیار منگے۔ آ صدا لائی اے، بچہ کوئی خیرات پا دیو، بڑی دوروں آئے آں رکشہ کرا کے۔ ہاں؟ جے رکشہ کرا کے آ گئے ہو، ہاں، تے فیر تہانوں منگن دی کی ضرورت اے؟ او رکشے دا کاروبار کر لو ہاں۔ اے بچہ، ساڈی مجبوری اے، ساڈا کاروبار اے۔ اسی رکشے والے نال کدی ادھار نہیں کیتا۔ بالکل۔ کوئی خیرات پا دے۔ ایہہ تاں منگ لے مننا اے، پر توں تاں منگن والا نہیں لگنا اے۔ میں منگن والا نہیں لگدا؟ او لومبڑی دے منہ والیا، خیرات پا۔ ایہہ خیرات منگن دا کی طریقہ کار اے؟ حیاتیاں، غلطی ہو گئی، خیرات پا۔ میرا تاں اگے ہر بلا ڈھٹھی پئی اے۔ پا پہلے خیرات پا۔ کوٹھا وچ ڈھٹھا پیا اے، چھت پٹیجی پئی اے، گھر اجڑا پیا اے، ہر بلا نس گئیاں نوں، ماں میری نس گئی، بھین میری نس گئی، رن میری نس گئی، میں اجڑ تے بیٹھا ہویا۔ میرے کول کوئی شے نہیں۔ کوئی پتہ نہیں نس گئیاں نوں کدھرے، مجھے پتہ۔ او نہیں، اج انہاں نوں پتہ نہیں، دو فقیر ہی آونے نیں، دو تاں ٹھل لیندا۔ ایہہ ساریاں بلاواں نس گئیاں نیں۔ نس گئیاں نوں۔ آ لک کھان والی بلا تے ہلے وی ایتھے ہی اے۔ او اپنا، میرا مطلب اے کہ توں تے ہالی ایتھے ہی ایں۔ میں ایتھے ہی ہاں، ہور کوئی شے نہیں ایتھے۔ کوئی گل نہیں۔ خدا دا ناں لے، ٹر جاؤ، میرے کول ککھ تے کلی نہیں رہ گیا۔ کوئی گل نہیں بچہ، سانوں خیرات پا۔ اس کے رکھ کے دعا کرساں۔ اے میں کیہا، گل سن۔ ایہہ جیویں دیاں حرکتاں نیں نا اس منڈے دیاں، ایہہ بندہ گھٹ تے شی میل بہتا لگن ڈیا۔ ایندے چ بشیری خسرے والا رلا ای۔ ہاں۔ اینوں آکھ زورا گیرے کہ گل سن ایتھے۔ ایہدی لم کڈھیے؟ ہاں۔ ایہدی لم کڈھنی۔ ہاں۔ ٹھیک۔ ہاں، بچہ۔ ہاں جی۔ گل سن، خیرات پا دے، اسی جانا، فیر کسے ہور ول وی جانا اساں۔ تسی جھٹ ہور نوں جاندے نیں، تسی ہنے جاؤ، میرے کول کوئی شے نہیں ہیگی۔ سانوں خالی ہتھ گھلیں گا؟ خالی ہتھ گھلاں گا۔ اسی بس تینوں کچھ دے جانے آں۔ کی کچھ دے تے جاؤ گے؟ بہہ جا ہیٹھاں۔ کجھ لیاندی نال؟ وادھو۔ بہہ جا۔ بہن۔ بہنا دینا، ایتھے کھلو۔ بہہ جا۔ آدی سپو اتا کر، تینوں بہن دا رشتہ دیواں۔ اللہ۔ مارے، اے مار سچے یا فقیرا۔ پتہ لگا اوئے، ہٹا کٹا ذلیل انسان آ، کمایا کر۔ اوئے فقیراں نوں دیسیں تے تیرے تے دتا لگسی، دتا۔ اوئے اینا مار وی لیا ای۔ اوئے ہن تاں مینوں بلم جرگے اتھرو دیو یار۔ اے ساڈے کول منگن نہیں ہے۔ ہاں جی۔ تینوں پتہ نہیں کہ منگتیاں کولوں منگنا لعنتیاں دا کم ہے۔ چل دفع ہو جا۔ دفع ہو جا۔ چل ذلیل۔ چل استاد جی۔ بچے۔ آ چٹکی۔ ہاں؟ آ مینوں انہاں بندیاں تے بڑا دکھ ہوندا ہے۔ کہناں تے؟ آ جیہڑے کہندے نیں معاف کرو۔ لے، چبال دے نہیں تاں۔ ہن او راویں، میں تیرے دند کڈھ دیساں۔ اک انہاں تے مینوں بڑا دکھ ہوندا ہے۔ کیہڑیاں تے؟ آ جیہڑے بوہے جا کے صدا لانے آں، او آہندے نیں بابا کل آئیں۔ کیوں، انہاں دے گھر کی پیسے کوئی نہیں ہوندے؟ وی انہاں دے چکراں دے وچ ساڈا روپیہ روپیہ کر کے کروڑاں روپیہ ساڈا انہاں نال ہو گیا۔ ساڈا نقصان ہو گیا۔ نقصان ہو گیا۔ آ جا پتر، اوئے اکھیاں والیو۔ چوہدری صاحب، ساڈے تے پیسے سانوں دے دیو، اسی تاں جانا ہے۔ تسی جانا ہے، اگے انہاں دی برات اٹ گئی تے اتوں تینوں پیسیاں دی پئی کھڑی۔ چپ کر میری دھی، چپ کر۔ ابو جی، میں مر جانا۔ نہ میرا پتر، تیرے نصیب۔ چپ کر، چپ۔ نہ۔ رنگیلیا۔ ہاں جی۔ باہر جا۔ چوہدری صاحب، ٹینشن ہی نہ لو۔ میرے ذہن دے وچ اک بندہ آ گیا، فوراً ایتھے آسی تے ہنے برات لے کے وگ۔ شریکاں دے وچ آپاں گندے وی نہیں ہونے آں۔ سچی؟ ہاں، اجو۔ او کون؟ مینوں جاون تے دیو، میں لایا ہم نا۔ جا، تے کسے ہور نوں نہ دسیں۔ ٹھیک ہے۔ ابا جی، میں تے کسے نہر چ چھال مار کے مر جانا، تیجی واری میرے نال انج ہو گیا۔ چپ کر پتر، تیری ماں چھ واری نس گئی، ستویں واری میرے نال شادی ہوئی سی۔ ابا، او ماں سی، میں دھی آں۔ تے دھیاں ماں تے جاندیاں؟ نہیں۔ ہاں، دھیاں ماں تے جاندیاں نیں۔ ماں کی چنگ چنگ رشکا ہے؟ سانوں ماں ہی اک لبھی ہوئی ہے طعنیاں واسطے۔ تہاڈے چوتھی وار یا چھیویں وار ساڈے تے پیسے مر گئے نیں، سانوں تے دیو۔ او تیرے پیسے مر گئے تے کی ہویا؟ ساڈی تے برات اٹ گئی اے۔ او ذلیل دے بچیا، چپ کر تے بہہ جا۔ او گیا ہویا رنگیلا، آ جاندا، جے کوئی ساڈا حل نکلیا تے تیرا وی کڈھ لیساں۔ چپ کر میری دھی، آ جاندا رنگیلا، اوہنے کہیا نا کوئی رب ساڈا جگاڑ لاوے گا۔ نی رانی، اک گل یاد آئی اے۔ گل ایہہ یاد آئی اے، جیہڑا لما جیہا فقیر نہیں سی، اوہدے کول چ پیسے بڑے سی۔ مینوں شک اے اج کل اوہ پیسے بڑے کماندا پیا۔ ویسے وی تیرا اگے پچھے تاں کوئی ہے نہیں اے، ہو سکے توں فقیر نوں لبھ، ایتھے کتے منگدا پھردا ہونا اے، تے اوہدے نال چٹ منگنی تے پٹ ویاہ کر اوہدے نال۔ او اکھیاں اکھیاں چ پا کے، اکھیاں اکھیاں چ پا کے، او ساری دنیا بھلا کے، تکی جا ڈھولنا، وے تکی جا ڈھولنا، او تکی جا ڈھولنا۔ ہاں جی۔ تے توں مگروں مینوں سد کیوں ماریا؟ میں اگے بڑا پریشان جاندا پیا۔ او میاں خیرات دے، اللہ حیاتی کری۔ کی دوئی تینوں میں خیرات دیاں، مینوں بہوں اگے ٹینشن بنی کھڑی، چوہدری کوکی نہ آئی اے۔ ہاں۔ اوہدی دھی دی برات آئی تے اوہنوں چھڈ کے وگ گئے۔ او گل سن بھراوا۔ ہاں۔ او تیری ٹینشن ساڈی ٹینشن توں وڈی نہیں۔ سویر دے لگے پھرنے آں، آ چار پیسے صرف ہوئے نیں یار، کوئی خیرات پا، تیری اللہ خیر کرے۔ میرے کول کوئی خیرات نہیں۔ آ بندہ نکل جاسی، تہانوں مڑ آ کے میں ٹکرساں، کسے دھی دے چلو گھر وس جاسی، چوہدری کوکی دی دھی دا۔ او میاں صاحب، اوہدی دھی نوں کی ہویا؟ اوہنوں ہکے کتے تے نہیں وڈھ لیا؟ تے یا اوہنوں کیڑے نے، یا او چبا لے، گیچی رمبا تے کل پتری۔ اچھا، کر ٹانیا، ادوں بوتھے تے مارنی ہن تینوں۔ اوئے آرام نال، آرام نال۔ او بچے دا ایہہ مقصد نہیں سی ہیگا۔ او ساڈا مطلب ایہہ وے کہ او بچی کلے مٹی تے نہیں کھاندی۔ بھئی برات اوہدی کیوں چھڈ کے چلی گئی؟ او میاں صاحب، 10 تولے او سونا منگدے ہن تے چوہدری کوکی آکھیا 5 تولے میرے کول ہے تے لے لو، اس وجہ توں چھڈ کے وگ گئے نیں۔ اچھا، چل۔ ہاں۔ ایہہ دس کہ بچی دی عمر کنی کو ہے؟ بچی دی عمر ایس توں تھوڑی جہی ایتھے ہونی ہے۔ 19 20، 19 20۔ 18 کو 20 کو سالاں دی ہونی۔ یعنی کہ 19 20 دا فرق ہے۔ 19 20 والا فرق ہے۔ چل کوئی گل نہیں، قربانی دے دینے آں۔ کوئی گل نہیں۔ آ میرے نال۔ تسی قربانی دیو گے؟ آ جا میرے نال۔ تے جیہڑا میں اگاں پات کرنا؟ اوہنوں چھڈ دے۔ اوہنوں چھڈ دینا؟ چھڈ دے، آ جا۔ تسی میرے نال چلو، مینوں کی دیسو؟ آ جا۔ بابا جی، گل سنیا اے؟ پیا آہندا مینوں کی دیسو؟ ہاں۔ اوہنوں وی خوش کرساں نا۔ ہلا، تینوں وی کوئی چاہیدا اے؟ ہاں، مینوں وی۔ کوئی گل نہیں بچہ، آ جنی کو خیرات منگی اے، آ سارے توں رکھ لے۔ ایہہ لے۔ گل لکھائی۔ ساڈا کولا خالی۔ آ جا۔ تہاڈا جگاڑ ہن میں لا دے۔ آ جا، آ جا، آ جا۔ چار گلیاں لبھی کھلے آں، پتہ نہیں گیا کتھے نیں، کوئی سمجھ نہیں آندی مینوں۔ مینوں لگدا ویاہ میرے نصیباں چ ای کوئی نہیں ہیگا۔ آہ گلی رہ گئی اے۔ نہیں، اوہ جاندے پئے۔ ویسے ایڈے وی نصیب ماڑے کوئی نہیں، مینوں لگدا ویاہ میرے نصیباں چ ہیگا اے۔ شکر اے لبھ گئے راہ نی، فیر کتے گواچ جائی۔ بھج پئے۔ او اکھیاں اکھیاں چ پا کے۔ کی ہو گیا انہیں؟ گانے شانے نہ آکھو، چودھری کہسی بھئی تے کوئی پناں نال زیادہ ای کجھ ہے۔ ہیلو۔ ہاں، اگے ٹرو۔ گانے نہ۔ ساڈا توں منہ بند کرا سکنا پناں نال، ساڈا رنگ روپ تاں نہ وٹا سکنا۔ چلو، کدوں تاں چپ کرو ای نا۔ ہلا، ہلا۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک، جیویں توں کہنا۔ آ جا۔ چودھری صاحب، ہن تاں میں پیا جاندا۔ صبح میرے پیسے اوتھے میرے کول بھیج دینے۔ او یار، پہنچا دیساں، آکھیا تاں ہے، ہن توں ساڈے سر تے چڑھا راہسی، تینوں 100 واری آکھیا بھئی جاندا رہو، جاندا رہو۔ او رنگیلا لئی آندا اے۔ اک منٹ کھڑو جا، بہہ جا ایتھے۔ آ جاؤ، آ جاؤ، اگے آؤ۔ پچھاں کیوں کھڑو رہے نیں؟ ایتھے بہو۔ ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اکھیاں اکھیاں چ پا کے، او ساریاں بچیاں نسا کے، تکی جا ڈھولنا، او تکی جا ڈھولنا، او تکی جا ڈھولنا۔ او میں تینوں آکھیا کوئی سر دا بندہ لے، توں مراثی لے کے آ گیا۔ آ بس کرو، تینوں میں راہ چ روک کے آیا۔ مڑ شروع ہو گئی۔ چودھری صاحب! ہاں، کی ہے؟ تیریاں ساریاں مشکلاں حل۔ آدی بچی میرے نال گھل۔ ٹلا ٹلا ٹل ٹل۔ جلدی سد۔ تیرے حق دعا کرساں۔ کتے کما لینا؟ اوئے لمے نوٹ۔ اچھا۔ ہک دیہاڑی وچ جے میری نیت ہووے، ہاں، تے میں 10-10 ہزار ای کما لینا۔ اچھا۔ ہاں جی، ایہہ تے معمولی گل اے جی۔ میں کوئی جہیز سونا کوئی نہیں دینا نے۔ توں سانوں صرف بچی دے، اسی کما آپے لواں گے، تینوں جہیز ای پا لاں۔ سانوں چاہیدا وی نہیں۔ کھو جا، میں اپنی بیوی، ہاں، اپنی بچی کول مشورہ کر لواں۔ ہلا، ہلا۔ بیگم، آ میری بیٹی نوں لے تے اورے آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی۔ آ میری بیٹی اے جی، ایتھے بہہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ نا، نا، ہنے تہانوں رخصتی کرنی پوسی۔ اچھا۔ پنڈ چ دھوم دھام نال لجانی پوسی تاکہ میری عزت جیہڑی لیلام ہوئی اے، اوہ برقرار ہو جاوے۔ کیا بات۔ نہیں جی نہیں، اسی تے تیار ہاں جناب، رکشہ ساڈا باہر تیار کھلوتا اے۔ تے ڈھول والے نوں پیسے وی دینے پوسنے، ایندا اگلا بقایا وی رہندا اے۔ اوہ دے دیں گے، کنے پیسے نے ایہدے؟ دس کنے پیسے نے ذلیل دے بچہ؟ 5000۔ 5000 روپیہ، 6000 ملے گا۔ ڈگا ذرا سوہنا لانا اے۔ بیگم، ٹھیک اے، ایہہ چھوہر نوں توں ویکھ لے، ایندا نہ کرنی، ٹھیک اے؟ آئے اوئے، ایتھے ای مکھن بندا پیا ای۔ ویسے چوہدری صاحب، ہاں، ہاں۔ آہ جیویں تہاڈی بچی کرن ڈئی اے نا، ہاں، ہاں۔ ایہہ مینوں لگدا ازلاں توں ترسی ہوئی۔ گل سن لے فقیرا، ویسے گل بکواس نہیں کرنی، میں اگے پریشانی چوں ہن ہن نکلدا پیا۔ اچھا، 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 نہیں، ہاں۔ ویسے گل کیتی۔ بھاگ بسنتی بھاگ، بھاگ بسنتی بھاگ۔ ہاں۔ او پرائیں جا۔ اوئے آ چھوہر کدے بھجی آندی؟ کیہڑی؟ بھاگ بسنتی بھاگ۔ بابا جی، گل سنو میری۔ میں بڑا اوکھا تہانوں لبھیا اے۔ اچھا جی۔ مینوں چھیاں ستاں گلیاں توں بعد تسی لبھے جے۔ گل ایہہ کہ میرا وی اگے پچھے کوئی نہیں اے تے مینوں شک پیندا تہاڈا وی کوئی نہیں ہونا۔ تے ہو سکے تے میرے نال ویاہ کر لو۔ مٹیارے، انھے نوں کی چاہیدیاں نیں دو اکھاں؟ جدوں نہیں دیندا اے اللہ سائیں، چھپڑ پاڑ کے دیندا اے۔ تے دوواں ملنگاں نوں ہک ہک بڈھی لبھ گئی اے۔ چلو ساڈا وی ٹکر پکاون والا کوئی نہیں آ، نالے گیچی رمبا تے کل پتری ہوندی سی، نالے ٹکر پکدا رہسی۔ ہن تیری جگہ ایتھے نہیں، ہن تیری جگہ میرے نال اے۔ تے اسے خوشی چ او تینوں 6000 کی 7000 دیساں، ڈھول وجا تے خوشی مناؤ۔ ساڈیاں اپنیاں اپنیاں ملنگنیاں ساڈے حوالے کرو، تاکہ اسی کم تے نکلیے، سویر دی دیہاڑی کوئی نہیں لگی۔ ایہہ ساڈیاں چھوری کول منگاسو؟ لو تے ہور کی کرنا اسی؟ ہیں؟ ہاں۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو، تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔